اس امید دے نال کہ تسی بالکل خیر خیریت نال ہووگے اور پروگرام دا جیہڑا باقاعدہ آغاز ہے، اوہ آپاں کردے آں مشرق وسطیٰ دی جیہڑی صورتحال ہے، اوہدے بارے چ ہی۔ مشرق وسطیٰ دے وچ لگی اگ نوں تقریباً تقریباً اک مہینہ جیہڑا نا اوہ ہون والا ہو گیا۔ اج اس خونی جنگ دا 31واں دن ہے۔ دنیا جیہڑی ہے اوہ تہانوں پتہ ہے کہ تھر تھر ویسے ہی کمبدی پئی ہے، انسانیت جیہڑی ہے اوہ سسکدی پئی ہے، لیکن جیہڑی جنگ دی شدت ہے اوہدے وچ کمی جیہڑی ہے اوہ نظر ہی نہیں آ رہی۔ امریکہ اور ایران دے درمیان براہ راست جیہڑا نا اوہ اک جیہڑا ٹکراؤ ہیگا سی نا، اوہ بجائے گھٹ ہون دے اوہ ودھدا جا رہیا ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے متضاد بیانات نے صورتحال نوں تاں ٹھیک کی کرنا، اوہنے مزید الجھا دتا ہے۔ اوہ کدی ڈیل دی گل کردا ہے، کدی کہندا ہے کہ جی میں حملے کراں گا، میں باز نہیں آنا۔ صدر ڈونلڈ ٹرمپ جیہڑے نیں اوہ ایرانی تیل دے اتے قبضہ کرن دے خواب دیکھدے پئے نیں۔ ایہہ جیہڑا پہلے گلاں کردا پیا سی نا کہ جی مینوں رجیم چینج کرنی ہے، میں فلانا کرنا ہے، میں ایران دی عوام واسطے گل بات کرنی، نہیں۔ اصل مدعا، اصل مسئلہ، اصل نشانہ تیل سی۔ ٹھیک ہے، تے ہن ایران نے کہیا کہ توں ہن تیل ویکھ، تیل دی دھار ویکھ۔ انہاں دے بیانات نے جنگ نوں مزید جیہڑا نا اوہ خطرناک موڑ دے اتے لیا کے کھڑا کر دتا ہے۔ ایہہ جنگ، جداں کہ میں کہیا کہ جی ساری دنیا کہندی پئی ہے کہ ایہہ جنگ صرف اور صرف امریکہ، اسرائیل اور ایران ہے، انہاں دی نہیں رہی۔ ایہہ ہولی ہولی بہت سارے ممالک شامل ہوندے پئے نیں اس جنگ دے وچ، اور ایہدے جیہڑے کانسیکوئنسز نیں اوہ دوسرے ملکاں تے وی آندے پئے آ۔ ٹرمپ دے اعلان دے باوجود ایران دی جیہڑی توانائی دی تنصیبات نیں اوہ نشانے دے اتے نیں۔ جوہری تنصیبات دے اتے وی جیہڑا نا اوہ اوہنوں وی جنگ دی زد دے وچ لے کے آ رہے نیں۔ گزشتہ دناں دے وچ جیہڑا نا اوہ ایران دے شہر تبریز دے وچ پیٹرو کیمیکل پلانٹ نوں جیہڑا نا نشانہ بنایا گیا۔ اوتھے ہولناک جیہڑی ہے نا اوہ اگ بھڑک اٹھی۔ البرز دے وچ بجلی دی اہم تنصیبات دے اتے وی حملے کیتے گئے۔ فیر کہندے آ کہ جی اسی مذاکرات کرنے۔ کرج اور تہران دے کئی علاقیاں دے وچ اس ٹائم اندھیرا ہے، تاہم بعد دے وچ جیہڑی بجلی دی سپلائی ہے اوہ بحال کرن دی کوشش کیتی گئی، کچھ علاقیاں چ ہوئی، کچھ چ نہیں ہوئی۔ دارالحکومت تہران زوردار دھماکیاں نال لرز اٹھیا ہے۔ ہر پاسے خوف و ہراس پھیل گیا ہے۔ اسرائیلی فوج نے ایہہ دعویٰ کیتا ہے کہ جی اوہنے ایران دے وچ مختلف اہداف نوں کامیابی نال نشانہ بنا دتا ہے۔ ٹھیک ہے، عالمی ایٹمی توانائی ایجنسی اوہنے تصدیق کیتی ہے جو کہ خود ہن جوہری پلانٹ دے اتے جیہڑے حملے آ اوہ شدید نقصان چکنا پے رہیا۔ 27 مارچ دے حملیاں توں بعد ایہہ پلانٹ غیر فعال ہو چکیا ہے۔ ٹھیک ہے، انہاں دے مطابق اس تنصیب نوں وی کوئی اعلانیہ جوہری مواد ایہدے کولے نہیں ہیگا سی۔ اسرائیل دی جارحیت دا جیہڑا رخ ہے اوہ ہن ہیگا میڈیا والے پاسے۔ تہران دے وچ قطر دے مشہور نیوز چینل دی عمارت دے اتے وی حملہ کیتا گیا اور اس بزدلانہ حملے توں براہ راست نشریات معطل ہو گئیاں۔ عمارت نوں کافی نقصان پہنچیا اور کئی صحافی جیہڑے نیں اوہ وی زخمی ہوئے۔ صوبہ گیلان دے اک چھوٹے جیہے قصبے دے اتے وی بمباری کیتی گئی ہے۔ اس حملے دے وچ وی دو معصوم شہری شہید ہوئے اور پنج زخمی ہو گئے۔ خوزستان دے شہر ہفتگل دے وچ جیہڑا نا اوہ انسانی سوز کارروائی سامنے آئی ہے۔ اوتھے پانی دے اک بہت وڈے ذریعے نوں نشانہ بنایا گیا۔ ایران نے خاموشی اختیار نہیں کیتی۔ ایران دے ولوں وی جیہڑا نا اوہ اسرائیل دے اتے نویں اور شدید حملے جاری کیتے گئے نیں۔ جنوبی اسرائیل دا صنعتی زون ایرانی میزائلاں دا نشانہ بنیا ہے اور اک وڈی کیمیکل فیکٹری دے وچ اگ لگ گئی۔ تل ابیب دے وچ میزائل حملیاں نے صہیونی ریاست نوں بالکل ہی ہلا کے پریشان کر کے رکھ دتا ہے۔ میزائل حملیاں دے باعث اسرائیلی پارلیمنٹ دا اہم اجلاس جیہڑا ہے اوہ مؤخر کرنا پیا۔ انہاں نے کہیا بھئی تھوڑا ٹھنڈ رکھو اجے۔ بجٹ سیشن جاری سی کہ اچانک جیہڑا نا اوہ سائرن وجن لگ پئے۔ خوف زدہ اراکین پارلیمنٹ اوہ اجلاس چھڈ کے تے بھجے فیر بنکراں والے پاسے۔ انہاں کہیا بھئی ساڈی جان بچاؤ۔ بنکرز اور شیلٹرز دے وچ انہاں نے پناہ لے لئی جا کے۔ جنوبی لیبنان دے وچ جیہڑی جنگی صورتحال ہے، اوہ وی کافی تشویشناک ہے۔ اوتھے حزب اللہ نے اسرائیلی فوج نوں جیہڑا نا اوہ کہندے نیں نک تھانی چنے چباؤنا، اوہ چبا دتے۔ حزب اللہ نے کئی اسرائیلی ٹینک تباہ کر دتے نیں۔ ایہہ دیکھو، کہندے نا کہ غرور کا سر نیچا، ایہہ جیہڑا بڑا مان اور غرور کردے سی نا کہ جی ساڈے کولے بڑا کوئی دفاعی سسٹم ہیگا ہے تے ساڈا تاں کوئی وال وی جیہڑا نا اوہ ونگا نہیں کر سکدا، اوہ کرتا انہاں نے پھڑ کے ٹینک وی ونگا۔ اسرائیلی فوج دے زیر استعمال اک پوری عمارت نوں ہی اڑاتا انہاں نے پھڑ کے۔ اسرائیلی فوج نے آپدے ملک اور فوجیاں دی ہلاکت دا اعتراف وی کر لیا۔ پہلے ایہہ لکوندے سی کہ ہمیں تو کچھ بھی نہیں ہوا اور ہمارا کوئی جانی نقصان نہیں ہوا، ٹھیک ہے، لیکن ہن ایہہ ہولی ہولی منن لگ پئے آ کہ بھائی بندے مردے پئے ساڈے والے پاسے وی، ٹھیک ہے۔ یمن دے حوثی وی اس جنگ دے وچ ہن بھرپور حصہ لیندے پئے اے۔ تسی نوٹس کر رہے ہو کہ جنگ کداں کداں ایکسپینڈ ہو رہی اے۔ فیر حوثیاں نے اسرائیل دے اُتے آپدا دوسرا جیہڑا وڈا حملہ اے، اوہ کر دتا اے۔ دوسرے پاسے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے خطرناک ارادے وی سامنے آندے پئے اے۔ ٹھیک اے، 3500 امریکی فوجی مشرق وسطیٰ پہنچ گئے۔ ایہہ اوہ گل جیہڑا کہندا سی نا کہ بوٹس آن دی گراؤنڈ، ایہہ بوٹس آن دی گراؤنڈ ہن ہون لگا اے۔ امریکی اخبار نے وی دعویٰ کیتا اے کہ ٹرمپ نے ایران دے 1000 پاؤنڈ یورینیم نکالن دے فوجی آپریشن دے اُتے غور شروع کر دتا اے۔ ایہہ مشن انتہائی پیچیدہ، خطرناک اور جان لیوا ثابت ہو سکدا اے۔ اس مشن واسطے امریکی فورسز نوں کئی دن تک جیہڑا نا اوہ ایران دے اندر رہنا پئے گا۔ امریکی حکام دا ایہہ وی کہنا اے کہ ٹرمپ نے ہجے تک کوئی حتمی فیصلہ نہیں کیتا۔ ویسے حتمی فیصلہ تاں اوہنے اج تک نہیں کیتا تے ایہہ وی نہیں کیتا، لیکن فوجی کارروائی the option table دے اُتے موجود ہیگا کہ کر سکدے آں اسی فوجی کارروائی۔ صدر ٹرمپ نے آپدے مشیراں نوں حکم دتا اے کہ جی ایران دے اُتے تھوڑا دباؤ جیہڑا نا اوہ مزید ودھاؤ۔ ٹھیک اے، اوہ چاہندا اے کہ ایران جنگ ختم کرن واسطے جیہڑا نا اوہ جیہڑی شرط اے اوہدے اُتے یورینیم حوالے کر دے اوہناں دے۔ وائٹ ہاؤس دا ایہہ موقف اے کہ پینٹاگون دا جیہڑا کم اے نا اوہ صدر نوں مختلف قسم دیاں آپشنز دینا اے۔ زیادہ آپشنز دا مطلب ایہہ نہیں اے کہ ایہہ جنگ دا فیصلہ ہو گیا۔ امریکہ ماضی دے وچ وی اس طرح دے بہت سارے آپریشنز کر چکیا اے۔ امریکہ نے 1994 دے وچ قازقستان اور 1998 دے وچ جارجیا توں یورینیم جیہڑا نا اوہ کڈھیا سی۔ ہن اوہی تاریخ جیہڑی اے اوہ ایران دے وچ واپس دہران دی کوشش کیتی جا رہی اے۔ امریکہ نے ایران دے ساحلی علاقیاں دے اُتے زمینی حملے دی تیاری مکمل کر لئی اے۔ دیکھو، ہن ایتھوں تاں اندازہ ایہہ ہو رہیا اے کہ جیہڑی ایہہ گلاں آ رہیاں سی نا کہ جی ایہہ جنگ ختم ہوندی پئی اے، کوئی مذاکرات ہوندے پئے نیں، کوئی ٹیبل ٹاک کرنی اے، ٹھیک اے، لیکن جیہڑے ایہہ تیاریاں پس پردہ چلدیاں پئیاں نیں، اوہ خبراں کچھ ہور ہی دے رہیاں نیں۔ یعنی مزید کشیدگی ہو سکدا اے کہ 15-20 دن واسطے مزید سامنے آ جائے۔ امریکی اخبار دے مطابق سینکڑوں اسپیشل فورسز اہلکار جیہڑے نیں اوہ مشرق وسطیٰ پہنچ گئے نیں۔ ہن تسی آپ اندازہ کر لو، ایہہ صدر ٹرمپ دیاں گلاں ہیگیاں مذاکرات والیاں؟ اک پاسے تاں اپنا دفاعی جیہڑا سسٹم اے اوہنوں سٹرانگ کرنا، اک پاسے اپنی جیہڑی فوج اے اوہنوں ڈپلائے کرنا، اور دوسرے پاسے ایہہ کہنا، ٹائم گین کرنا کہ جی اسی گل بات کرنا چاہنے آں۔ دوسرے پاسے جیہڑی ایرانی فوج اے اوہنے وی امریکی جیہڑے ہیگے زمینی دستے، اوہناں دا استقبال کرن دی پوری تیاری بینڈ باجے سمیت کر لئی اے۔ ٹھیک اے، ڈھول والے بلا لئے نیں، اوہناں نے کہیا بھئی آؤ بھائی، سارا کچھ تیار اے ایتھے، یا تاں ڈھول کھڑکو گا یا تہانوں کھڑکاواں گے۔ یعنی تیاری جیہڑی اے ایران نے وی پوری کر لئی اے۔ یعنی جس طرح ڈونلڈ ٹرمپ ایہہ کوشش کردا اے کہ کسے نہ کسے طریقے نال مزید ایران نوں پریشرائز کیتا جاوے اور ایران جیہڑا نا اوہ گوڈیاں دے بل بہہ کے تے اوہ ہتھ جوڑ کے معافی منگے کہ ٹرمپ صاحب، پلیز مینوں معاف کر دیو اور جو تسی چاہندے اسی اوہ کراں گے۔ لیکن اگوں ایران اے کہ اوہ منن نوں تیار ہی نہیں ہیگا۔ اوہناں نے جنگ دے آغاز دے وچ ایہہ چیز کیتی سی کہ اسی 6 مہینے تک وی لڑن نوں تیار ہاں۔ سو ایران وی کہندا اے کہ جی اسی تیار بیٹھے ہاں۔ یعنی ایہہ جیہڑی صورتحال اے اوہ مزید پیچیدہ ہوندی اے اور خوفناک ہو رہی اے۔ ایرانی سپیکر نے جیہڑا نا اوہ سخت ردعمل دتا اے۔ اوہناں نے آکھیا کہ جی امریکہ سفارت کاری دا جیہڑا ایہہ ڈرامہ کردا پھردا اے نا، سانوں ایہدے ڈرامیاں دا سارا پتہ اے۔ امریکہ اصل دے وچ زمینی کارروائی دی تیاری جیہڑا نا اوہ کردا پھردا اے اور اوہناں نے ایہہ وی خبردار کیتا اے کہ زمینی حملے دا بھرپور اور منہ توڑ جواب دتا جائے گا۔ ایرانی جو کہ ایہناں امریکہ دے انتظار چ بیٹھے ہوئے نیں اور ایرانی پاسداران انقلاب دے ترجمان نے وی کافی سخت ردعمل دتا اے، بلکہ اوہناں نے وارننگ دتی اے۔ اوہناں نے آکھیا کہ جی ایران دے اُتے زمینی حملے اور قبضے دا جیہڑا انجام اے نا، اوہ بڑا بھیڑا ہوئے گا۔ ایہہ قبضے دا جیہڑا تسی سوچدے پئے آ، ایہہ بھل جاؤ۔ امریکی فوجیاں نوں مار کے شارک مچھلیاں دی خوراک بناواں گے۔ اچھا، اودھروں تاں جس طرح دے مرضی بیانات آن، لیکن ایران وی جیہڑا نا اوہ بیانات دین توں باز نہیں آندا پیا۔ یعنی ایران دے سر دے اُتے وی مکمل طور تے امریکہ اور اسرائیل دا اک خون سوار ہویا ہویا اے۔ اوہناں کہیا، آ جاؤ، تہاڈا گوشت مچھیاں نوں کھواواں گے۔ ایرانی حکام دے مطابق ٹرمپ آپدے ایہہ جیہڑے علول جلول قسم دے بیانات نیں نا، اوہناں دی وجہ توں ناقابل اعتبار بن گیا۔ مطلب ایہدی گل تے ہن یقین ہی نہیں کیتا جا سکدا۔ ایرانی بحریہ نے وی اعلان کر دتا اے۔ ایرانی بحریہ نے آکھیا کہ جی آبنائے ہرمز دے اُتے ہن اوہناں دا مکمل طور تے کنٹرول اے۔ اودھر دوسرے پاسے، یعنی ایدھرلے اپنے والے پاسے، جنگ بند کرن واسطے اسلام آباد دے وچ سفارتی سرگرمیاں عروج تے نیں۔ اچھا، ایتھے اک چیز کہنا بڑا ضروری اے، سمجھ نہیں آ رہی ویسے۔ بئی اک پاسے تاں ساریاں تیاریاں مکمل نیں کہ بئی اوہ کہندے نیں نا کہ بئی فلانا بندہ آوے گا تے فلانا آوے گا تے آپس چ جیہڑے نیں، مذاکرات جیہڑے نیں اوہ ہو جان گے، دوویں ای من جان گے، قبول اے، قبول اے، قبول اے کر لین گے۔ ٹھیک اے، قاضی نے سارا انتظام کر لیا اے، لیکن نہ اوہ کڑی راضی، نہ منڈا راضی۔ ٹھیک اے، ایدھر پورا تیاری کر لئی اے، جیہڑا نا اوہ سارا پنڈال سجا لیا اے۔ بہرحال، سفارتی سرگرمیاں ایدھر پاکستان والے پاسے عروج تے نیں، کرنیاں وی چاہیدیاں پاکستان نوں، ٹھیک اے۔ جنگ نوں مزید ودھاؤن دی بجائے کنٹرول کرنا چاہیدا اے، ٹھیک اے۔ پاکستان، ایران اور امریکہ دے درمیان جیہڑی مذاکرات دی میزبانی اے، اوہدے واسطے پاکستان پہلے وی تیار سی، ہن وی تیار اے اور ہن مکمل تیار اے۔ پاکستان دی جیہڑی میزبانی اے، اوہدے وچ اسلام آباد دے وچ چار فریقی اہم مذاکرات ہوئے نیں اور اس بیٹھک دے وچ سعودی عرب، مصر اور ترکیہ دے وزرائے خارجہ شریک ہوئے۔ تمام فریقین نے کشیدگی جیہڑی نا اوہ گھٹ کرن واسطے اور مذاکرات واسطے اک ماحول بنان دے اتے اتفاق کیتا اے اور تعاون ودھاؤن واسطے چار رکنی کمیٹی بناؤن دا وی فیصلہ کیتا اے۔ اس اہم اجلاس توں پہلے اسحاق ڈار نے ایرانی ہم منصب جیہڑے عباس عراقچی نیں، اوہناں نال وی گل بات کیتی اے، رابطہ کیتا اے۔ اجلاس دے وچ ایران اور امریکہ دوناں نے پاکستان دی ثالثی دے اتے مکمل طور تے اعتماد دا اظہار وی کیتا اے۔ سعودی عرب، ترکیہ اور مصر نے وی پاکستان دی اس کوشش نوں جیہڑا نا اوہدی تعریف کیتی اے۔ اوہناں نے آکھیا کہ جی ایہہ بڑا چنگا جیہڑا نا تسی قدم چکیا اے۔ چین اور اقوام متحدہ دے سیکرٹری جنرل نے وی پاکستانی کردار دی بڑی بھرپور حمایت کیتی اے۔ ادھر دوسرے پاسے ڈونلڈ ٹرمپ نے اک ہور حیران کن انکشاف کرتا اے۔ ٹرمپ دا ایہہ کہنا اے کہ جی ایران دے نال براہ راست اور بالواسطہ ملاقاتاں جاری نیں۔ ٹرمپ دے مطابق ایران دی جیہڑی نویں قیادت دا رویہ اے، ہن کافی حد تک معقول جیہا ہیگا۔ امریکی صدر نے امید ظاہر کیتی اے کہ کوئی معاہدہ طے ہو سکدا اے۔ تاہم اوہناں نے ایہہ وی آکھیا اے کہ ہجے کوئی وی جیہڑی حتمی گل کرنا اے نا، اوہ وقت توں پہلے ہوئے گا، میں اگر اوہدے بارے چ گل بات کر دیواں تے۔ ایہہ پیش رفت پاکستان دی کامیاب سفارتکاری دا نتیجہ معلوم ہوندی اے۔ ٹرمپ نوں ہن لگدا پیا اے کہ ایران دے نال جیہڑی اے نا کوئی نہ کوئی چھیتی جیہڑی کوئی ڈیل اے نا، اوہ شاید ای ہو جائے۔ ایران نے وی خیر سگالی دے طور دے اتے پاکستانی پرچم بردار جیہڑے جہازاں نوں راہ دتا اے کہ بھئی ایہہ لو، آبنائے ہرمز تہاڈے واسطے کھلی اے، آؤ تے جاؤ ایتھوں، ٹھیک اے، خیر نال آ تے خیر نال جا۔ پاکستان نے دونوں حریفاں نوں مذاکرات دی میز دے اتے لیان واسطے کافی سخت محنت کیتی اے اور پاکستان ایہہ محنت کردا رہے گا۔ پاکستان دی اک کوشش اے کہ جلد از جلد خطے دے وچ امن آئے اور اسی تاں ہمیشہ کہنے آں اور پاکستان تاں ہمیشہ کہندا اے، اسی امن چاہنے آں، لیکن ساڈی امن دی خواہش نوں کمزوری نہ سمجھیا جائے، ٹھیک اے۔